الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأصفياء ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون وقال النبي صلى الله عليه وسلم سيدا الشباب أهل الجنة سيدا شباب أهل الجنة الحسن والحسين
آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو سمجھدار، محبت نال باواز بلند درود شریف پڑھو. بات کیا تھی جو نروم ایران سے سبے، بات کیا تھی کہ نروم ایران سے سبے چند بے تربیت اونٹوں کے چرانے والے، اور دیکھنے کو نکل آئی خدائی ساری، گھر سے نکلے جب محمد کے گھر آنے والے، جن کو کافور میں ہوتا تھا، جن کو کافور میں ہوتا تھا نمک کا دھوکہ، بن گئے دنیا کو اکسیر بنانے والے، اور کچھ مٹ گئے ہیں مٹ رہے ہیں اور مٹ جائیں گے. صحابہ و اہل بیت کا نام مٹانے والے. ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو. سٹیج تے تشریف فرما معزز علماء کرام قراء عظام، انتہائی قابل صد احترام و صد تعظیم و اکرام میرے معزز حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، سب تو پہلے میں ہدیہ تبریک پیش کرے نا اپنے علاقہ دے عمائدین، کھک برادری، جوتا برادری، جنجوہ برادری، اور میرے علاقے دے غیور سنی نوجوان
کو کہ جنہوں نے اتنے تذکر و احتشام دے نال اتنا بڑا عظیم پروگرام ترتیب دیتے کہ اپنے اغیار بھی اس شوق ولولے عشق کو دیکھن دے کیتے مجبور ہو گئے. تو ہلکی سبحان اللہ میں کچھ سمجھ نہیں آتی. یہ تو ہے تمہارے اس پروگرام کی کامیابی کی دلیل کہ تساں نے ثابت کیتے علاقے دے اندر کہ اہل سنت والجماعت جیویں صحابہ دے غلام ہیں ایویں اہل بیت عظام دے بھی غلام دے نوکر ہیں. مطلب کوئی سمجھنا ہو گئے کہ سنی صرف صحابہ کریں گے اور آل بیت دے شان وچ گستاخی کریں گے. میں بڑا بھائی دیوبند دا عدلہ دیا خادم ذمہ داری نال عرض کرے نا اور اللہ دے قرآن کو گواہ کر کے آتا کہ جیڑا بندہ اہل بیت عظام دی شان دے اندر ایک وال برابر بھی گستاخی کریں دے او دا دین اسلام دے نال کوئی تعلق نہیں ہے. تو نال میں اے بھی اکثر کہ انہیں ہی جیڑا بندہ اصحاب پیغمبر دی شان تے مقام دے اندر وال برابر گستاخی کریں دے ان دا بھی دین اسلام دے نال کوئی تعلق زور بولو کوئی نہیں. میں تحدیث بن نعمہ دے طور تے عرض کرے نا کہ اللہ نے جڑا ساکو عقیدہ دیتے او عقیدہ قرآن اور حدیث دے عین مطابق ہے. ذرا زور نہ لاکھو نا سبحان اللہ. اور قرآن اور حدیث نے جیویں نبوت کا ذکر نص قطعی دے نال کیتے ایویں صحابہ و اہل بیت دا تذکرہ بھی نص قطعی دے نال کیتے. نص قطعی ان کو آکھا بھی دے جیڑی اللہ اپنی زبان قدرت دے نال آپ بول کے آپ ادا کے تے قرآن دا حصہ بنا. میری گال سمجھ دے بے میں اپنے سنی نوجوانوں کو اپنا عقیدہ نسلا چاہنا کہ سنیوں تو مبارک ہوئے تہاڈا عقیدہ قرآن کو لو ثابت ہے تہاڈا عقیدہ محمد دے فرمان کو لو ثابت ہے. اور یہی وجہ ہے
کہ حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ جب تک انہاں دے نکاح دے اندر سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا رہن، آپ نے بئی شادی اللہ ہوتے چاہے ذرا بئی شادی نہیں کی تھی، لیکن جب سیدہ کائنات دنیا تو رخصت ہوئے حضرت علی المرتضی نے بئی شادی کی تھی، اس شادی دے وچوں جڑا پہلا بیٹا پیدا تھائے، پہلا پتر پیدا تھائے، حضرت علی کو اطلاع ملی ہے گھرچ بیٹا پیدا تھائے، نہ کیا رکھوں؟ سونے علی نے آکھیا میں کو سب تو زیادہ اللہ دے نام دے بعد محمد دا نام پیارا ہے، میرے بیٹے دا نام محمد رکھو۔ سال گزرے، دوسرا بیٹا پیدا ہوئے، حضرت علی کو اطلاع مل لیے، پوچھے نے کیا نہ رکھوں؟ آپ نے فرمایا میرے آقا نے، میرے محبوب نے امت دے اندر سب تو زیادہ پیار جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال کیتے، میرے اس بیٹے دا نام ابو بکر صدیق رکھو۔ جیدہ دل ٹھر دے زور نال سبحان اللہ۔ تیسرا بیٹا پیدا ہوئے، علماء کو سن دے رہا دے وے حضرت علی دے 18 پتر ہن۔ کتنے پتر ہن؟ تیسرا بیٹا پیدا ہوئے، حضرت علی کو اطلاع دیتی گئی ہے بیٹا پیدا ہوئے، کیا نہ رکھو؟ فرمایا او نہ رکھو، او نہ رکھو کہ جب عمر مدینہ الرسول چھوڑ کے وے دہن پچھو امامت تے خلافت دی نیابت میں علی المرتضی کو دے کے وے دہن کہ میرے بعد نائب تم ہے، میرے بعد نائب نوجوانوں پکائے یہ گل کو جرلے بہر کہیں سفر تے ونجن ہا حضرت عمر پچھوں اپنا نائب کے کو بنا کے ویندے ہن، حضرت زور نہ لاکھو پکاؤ یاد کرو کے کو بنا کے ویندے ہن۔ اگر حضرت علی کو وہ بنا کے ویندے ہن اس اعتقاد نال یقین نال کہ لوگ مطلع آکھن جو علی کو لو چھگی دینے تے خیال ہوئے ہاں تے چھکی ہوئی چیزیں واللہ ماں علی کسائیں قابو تھائے بیٹے ہومن، فرمایا نہ جڑی امانت لے کے وے دے ہن تو حضرت عمر حضرت علی کو ایسا امین سمجھ دے ہن، فرمائے نے میرے اس بیٹے تریجے دنا عمر فاروق رکھو۔ چوتھا بیٹا پیدا ہوئے، دسیا گئے حضرت علی کو، آپ نے فرمایا ایدہ نام عثمان رکھو۔ کیا رکھو؟ اور میرے دوستوں میرے بزرگوں جب کربلا دے میدان دے اندر سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آئین تو آپ دینا اہل بیت عزام دے وچوں جڑے لوگ آئے انہاں لوگاں دی اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بھائی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے بھائی اے ابو بکر اے عمر اے عثمان اے بلال ہن تے کربلا دے میدان دے اندر جتھا
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے، حضرت علی اکبر شہید ہوئے، حضرت علی اصغر شہید ہوئے، حضرت محمد عون شہید ہوئے، اتھن ابو بکر عمر تے عثمان بھی شہید ہوئے۔ اور میرے دوستوں، میرے بزرگوں، میں بربلا دسنا چاہنا کہ تسا تے میں جلے نماز پڑھتے آئے، نماز پڑھتے آئے تے نماز دا سجدہ زمین تے دینے آئے، صف تے اتے دینے آئے، یا مسلح جڑا بنیا ہوئے جناب اس مسلح دے اتے دینے آئے، لیکن جڑا زوار زوری کربلا تو ہو کے آنے او زمین تے سجدہ لنگ دینا، او اتھاؤں ہی گیٹی جھن کے آنے اور جلے نماز پڑھن لگ دے، او سجدے دے مقام دے اتے او گیٹی رکھے نے، پوچھے سے میاں ایک کری شائع ہے، او ادن اے کربلا دی مٹی ہے، اس مٹی دے اندر 72 تن دا خون ملیا ہوئے، اس دے اندر حسین دا خون، اس دے اندر عون محمد دا خون ہے، جاؤن دا خون ہے، میں آنکھیں میاں جتھا محمد تے عون دا خون ہے، علی اکبر تے علی اصغر دا خون ہے، ان دے اندر ابو بکر و عمر تے عثمان دا بھی خون ہے۔ میرے اللہ نے کیویں منوائے؟ فرمایا اکھرے نائے منے دے، فرمایا میں بھی خدا ہاں منوا کے لکھے سا کہ تسا اے اعتقاد رکھے سو اوے لے تائیں نماز ہی نہیں تھی دی کہ جب تک گیٹی دے اتے سجدہ نہ کرے سو تے او دے اندر یا تا 72 یہ پورے کر کے دکھاؤ، دعوے نالا دا بیٹھا سنی نوجوان عقیدہ پکا کے بن، انہیں کو آکھو انہاں دے بغیر 72 پورے کر کے دکھاؤ، نہیں ہو سکتے۔ اور میرے دوستوں، میرے بزرگوں، کربلا دے میدان دے اندر جب قربانیاں دا وقت آئے، قربانیاں دا ٹائم آئے، جتنا سونے علی قاسم نے جامع شہادت نوش کی تھے، اسا صحابہ دے بھی غلام ہیں، اسا اہل بیت دے بھی غلام ہیں، حضرت قاسم بیٹا حضرت امام حسن دے کہنے بیٹے اللہ ہوتے چاہ نا تو سمی حضرت امام حسن دنانی میں گھن دے، اور پرلے پاسو بھی مجبوری نال تے ایویں ڈھلے ڈھلے لفظاں دے نال حضرت حسن دنا گھنی دے، کیوں کہ اینے حضرت امیر معاویہ نال صلح کیوں کی تھی آئی چاہ؟ کال نہیں سمجھ آتی بھئی یزید کیوں آیا؟ سارا یزید نال کوئی تعلق نہیں، سارا عقیدہ ایمان ہے، میں اللہ دا قرآن گواہ کر کے آدھا بیٹھا، سارا یزید نال کوئی واسطہ نہیں، سارا یزید نال کوئی تعلق نہیں، سارا عقیدہ ہے۔ لکھاں تے کروڑاں یزید جیسے ہومن سیدنا امام حسین دے قدمہ دی جتی دی مٹی دا بھی مقابلہ نہیں کر سکتے، کوئی تقابل نہیں۔ لیکن اگر کوئی تقابل دی بات کریں دے، گل کریں دے کہ اس آڑ دے اندر حضرت امیر معاویہ کو غلط آہدے میدھوت اے معاملہ پوچھو تے حضرت حسن کو لو پوچھو کہ انہوں نے امیر معاویہ دے نال صلح کیوں کی تھی؟ وہ اگر صلح نہ کرے دے واتے معاملہ آگو تے نہ آوے ہا، اس واسطے حضرت امام حسن دا نام ڈھلے طریقے دے نال گیدہ وندے، لیکن سارے جیویں حضرت امام حسین امامن ایویں حضرت امام حسن بھی سارے زور بولو امامن۔ میرے دوستوں، میرے بزرگوں، حضرت علی قاسم بیٹے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے جب کربلا دے میدان دے اندر
کربلا دے میدان دے اندر مشکل وقت آئے اوکھی گھڑی آئیے حضرت قاسم نے عرض کی تے چچا جان میں بھی میدان دے اندر جوہر دکھاونا چاہنا میں بھی میدان دے اندر بن کے جم شہادت نوش کرنا چاہنا میں بھی میدان دے اندر بن کے انہاں بے ایمانہ دا مقابلہ کرنا چاہنا جناب سیدنا امام حسین نے فرمایا بیٹا حسن اے میرا بیٹا قاسم اے میرا بھتیجا قاسم تو میرے بھائی دی نشانی ہے میرے بھرا دی نشانی ہے میں تے کو دیکھ کے اپنے آنکھی ٹھنڈیاں کرے نا اپنے بھائی حسن کو یاد کرے نا آپ نے فرمایا چچا جان میرے بابا نے میرے ابا نے میرے کو ایک تعویذ عطا کیتا ہا وہ میرے کول امانت دے طور تے موجود ہے میں کو کھولیا نہیں آپ نے فرمایا ہے میرے بابا حسن نے فرمایا ہاں اگر کوئی اوکھی گھڑی آونجے مشکل دا وقت آونجے میرے بھائی دے ہوتے بیٹا اس وقت کی تعویذ کو کھولی آپ نے فرمایا دکھاؤ تے صحیح بیٹا وہ کیسا تعویذ ہے جلے حضرت علی قاسم نے اس تعویذ کو کھولے لکھے نے حضرت امام حسن کی تحریر لکھی ہوئی ہے کہ میرا بیٹا قاسم اگر میرے بھائی حسین تے کوئی اوکھی ٹائم آوے مشکل گھڑی آوے مشکل وقت آوے میرے بھائی حسین کو کلا نہیں چھوڑنا انہاں تو پہلے اپنی جان در نظرانہ پیش کرنے اپنی جان قربان کرنی ہے حضرت قاسم نے جب تحریر پڑھی ہے حضرت امام حسین نے چونکہ اکھاں دے اتے رکھیے تے فرمان لگے اچھا میرا بھتیجا تے کوئی اجازت ہے ونیو میدان دے اندر حضرت علی قاسم میدان دے اندر آئے رجز پڑھتے ہوئے آئے دشمنہ دے نال مقابلہ کی تیلے 19 تو زیادہ بدبخت انہاں کو قتل کی تیلے ختم کی تیلے واپس وال کے آئے خیمے دے اندر آکے اپنے چچا کو آدن بزدل قوم بزدل لوگن مقابلہ نہیں کر سکتے میرا حلق خوش ہو گئے میرا سینہ خوش ہو گئے اگر پانی دے جب قطرے ہو میں نا میں والمقابلے دے اندر بننا ہوں کچھ قطرات پانی دے ملن سیدنا حضرت علی قاسم والمیدان دے اندر گئے دشمنہ کے مقابلہ میں نہیں ہو سکتا رل کے تیر مارو رل کے تیروں دی بارش کی تیرے حضرت علی قاسم دے گردن دے اتے پیچھو تیر لگے پچھلی طرف کلو تیر لگے آپ گرن ڈٹھر حضرت سیدہ زینب خانے میں جو دیکھتیاں بیٹھیاں بھائی حسین تیرے بھائی دی نشانی زمین دے اتے ہیں سیدنا امام حسین دوڑتے ہوئے آئین بھجتے ہوئے آئین جوان بھتی دے جا لاشا چاہتے ہیں آسمان پر نگاہ کر کے آدل میرا اللہ تو تانا وہ پینا ہے تو نہدہ کھلے ایک وقت جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے کو ذبح پہ کرے دے ہن لیکن ذبح کرے دے ہوئے انہوں نے اکھاں تے پٹی بت کی دی آئی اکھاں تے پٹی بت دی آئی تے تاؤں بیٹے کو ذبح کرے دے ہن تے میں حسین تک کھلیاں اکھاں دے نال اپنے بیٹے تے بھتیجیاں کو تیرے نام تے قربان کر لیا نعرہ تکبیر شان محمد مصطفیٰ کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین تیرا حسین میرا حسین نعرہ تکبیر سمجھ آ رہی ہے سادہ جی میں صحابہ نال ایمان ہے ایمیں اہل بیت دے نال بھی بولا نا ایمان ہے اساں جوڑ والے ہیں توڑ والے زور نے بولو جوڑ والے ہیں توڑ والے نہیں ملاون والے ہیں تروڑن والے نہیں ہیں میرے دوستوں میرے بزرگوں اس میدان دے اندر جو بھی آیا کامیابی دے جھنڈے گڑھے نہ آیا جو بھی آیا کامرانی دے جھنڈے گڑھے نہ آیا جو بھی آیا بہادری دے نال آیا جرت دے نال آیا شجاعت دے نال آیا عزم دے نال آیا استقلال دے نال آیا غور بھی کریں دے بیٹھے یا کوئی نہ
میں اپنے اہل سنت نوجوانہ دا عقیدہ ودا بنینا سکو دوجیاں نال غرض نہیں ہے، کوئی مطلب نہیں ہے، میں کو غرض ہے اپنے سنی دے نال۔ وہ جڑیاں چیزاں رسماں بدعتاں کو رواج دینن تساں دے نال شریک تھی کھڑتے ہوئے، میں کو اس چیز دا افسوس تھی دے انہاں جگہ جگہ لڑکے کھڑے کیتے کھیر دودھ پانی یہ وہ فلاں ہے نا اللہ تے چاہ تساں ڈھڈ بھریں دے سنی۔ حضرت امام حسین تے انہاں دا خاندان کربو بلا دے اندر کیا ہا اللہ ہوتے چاہ یار کیا ہا پیاسا، وہ کیا ہا پیاسا، تے تساں کامن سینس دی گال ہے، سوچن دی گال ہے، اسا نظر دے بھی قائل ہیں، اسا نیاز دے بھی قائل ہیں، اسا منت دے بھی قائل ہیں، اسا منوتی دے بھی قائل ہیں۔ نظر بھی عبادت ہے، نیاز بھی منت بھی عبادت ہے، منوتی بھی عبادت ہے، تے عبادت دے متعلق اللہ دا قرآن دے کہ عبادت ہی اللہ دے ما سوا بیا کہیں دی جائز اللہ تے چاہ بیا کہیں دی جائز کوئی نہیں، تے ایک کی دی نیاز پیندے کھڑے ہوئے۔ پرانے بزرگ بیٹھے ہوئے ایک قرآن اللہ دا گواہ کر کے لسو آج تو 10 سال پہلے یہ رسم ہے چپ تھی گئے ہائی تا پیچھے ٹھیک ہے ہائی 5 سال پہلے ہائی ہمیشہ پیاس بیان کی تھی وے دی ہے شہزادیاں دی بچیاں دی معصومہ دی یہ تو بیان کی تا وے رہا کہ حضرت معصوم علی اصغر انہیں کو جناب امام حسین رکھے واسطہ دیون واسطے کھلنا ہے کہ معصوم پیاسا ہے ایندے واسطے کانی پانی دیو میرا تے میرے اکابر دا عقیدہ ہے سیدنا امام حسین جان قربان کیتی ہے لیکن دشمنہ دے سامنے ہاتھ نہیں پھیلایا، ہاتھ حسین منگتا نہیں، حسین منگتا نہیں دیون والا ہے، حسین دیون والا ہے منگن والا نہیں ہے۔ یارو تساں 14ویں 15ویں صدی دے لوگ تواڈے تے جتنی اوکھی بڑے دشمن دے بوہے تے کچھ منگن ویسے آئے تے سونے حسین دی کوئی غیرت نہیں آکھے واسطے ودے دیندے ہیں تے پانی ودے منگدے ہیں۔ سنو علماء دیوبند دا عقیدہ ہے اگر اللہ انہاں کو پانی پلاونا چاہوے ہا تو جیڑا خدا حضرت سیدنا اسماعیل دیاں پیران دیاں ایڑیاں رگڑن نال پانی دے چشمے جاری کر سکدے میرا تے میرے اکابر دا عقیدہ ہے اوہو اللہ اس کرب و بلا دے میدان دے اندر معصوم علی اصغر دیاں پیران دیاں ایڑیاں رگڑن نال اتھا بھی پانی دے چشمے جاری کر سکدا ہا سبحان اللہ سبحان اللہ۔ لیکن اتھا پانی پلاون مقصود نہ ہا فرمایا حوض کوثر دا پیسو سبحان اللہ حوض کوثر دا پیسو اتھا پانی پلاون پوری امت کو مقصود ہا تے اتھا پانی دے چشمے جاری کی تھے۔ یارو کیوں دو رنگیاں پیدا کرے دے گئے؟ شان آل بیتے نہیں ہے کہ جناب والا سب بیان کروں جو بیبیاں دیاں چادرہ لہ گئیاں شان اہل بیتے نہیں ہے کہ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ منگتا بنا کے پیش کروں شان اہل بیتے نہیں ہے کہ جناب والا اصل سیدنا امام حسین دے کول حل من ناصر ینصرنا دے نعرے لگاؤں میرے دوستو میرے بزرگوں شان اہل بیتے نہیں ہے کہ اصل انہاں دا پٹکاتے ماتم کروں شان اہل بیتے نہیں ہے کہ جناب والا اساں آکھوں اور
دے کرلا دے ہن اللہ دی قسم امتحان انہاں دے اتے آئے آزمائش دیاں گھڑیاں آئیاں مصیبت دیاں گھڑیاں آئیاں تکلیف دیاں گھڑیاں آئیاں دکھ دیاں گھڑیاں آئیاں لیکن وہ گھرانا قرآن دا عامل ہا قرآن دا عالم ہا قرآن پڑھن والا ہا قرآن جانن والا ہا وادھل جو اللہ دا قرآن دا کھڑے کہ الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ وانا الیہ راجعون دکھ دی گھڑی بھی آوے تکلیف دی گھڑی بھی آوے اس پورے واقعہ دے اندر سب تو بڑی تکلیف حضرت سیدہ زینب نے چاہتی ہیں سب تو بڑیاں دکھ تے مصیبتاں حضرت سیدہ زینب نے بٹھی ہیں اور میرے دوستوں میرے بزرگوں وہ وقت کیسا ہو سی وہ منظر نوجوانوں میرے توجہ کرائے وہ منظر کیسا ہو سی وہ وقت کیسا ہو سی کہ جب حضرت سیدنا امام حسین دا لاشا اتے کرب و بلا دے میدان دے اندر جسم کرب و بلا دے میدان دے اندر تے آپ دا سر مبارک نیزے دی انی تے چڑیا ہویا تے سیدہ زینب کرب و بلا دے سفر کو لے کے شام دے سفر تک اپنے بھائی دے اس کٹے ہوئے سر کو دے دیا گئیاں اور کرب و بلا دے میدان دے اندر جتنے بھی لاشیں آنے جتنے بھی لاشیں آنے سیدہ زینب دے خیمے دے اندر آپ دے دیا ہن وہ تکلیف بھی دے دیا رہیاں اور پھر اس سارا رستہ اپنے بھائی دے سر مبارک کو بھی دے دیا رہیاں جب ایک قافلہ شام دے اندر پہنچے آکے یزید دے گھرانے دیاں عورتاں نے گھیر گئے سیدہ زینب کو لیکن آپ بابرقہ باپردہ بیٹھیاں ہوئیں دربار یزید اور انہاں عورتاں نے آکے کچھ بہن شروع کی دن نعمان بن بشیر میرے آقا دے صحابی ہیں ادھے دے عدل میں بیٹھا رو ریا ہم کہ جب بے ایمان یزید میں آکے چھڑی حضرت امام حسین دے دندان مبارک دے اتے لائیے انہاں گھم ود کے چھڑی ہٹائیے اور پھر ممن لگے اور ظالمہ او بدبختہ جنہاں دندہ مبارک دے تو چھڑی لینا پائے میں انہاں اکھا دے نال بٹھے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دندان مبارک نال بوسے دیتے ہیں سہیں انہاں لبا کو چم دیا انہاں دندان مبارک کو بوسے دے دیا اس زبان کو اپنے منہ دے اندر پاکے چسے دے یمس لسان الحسن والحسین کما یمس الرجل التمرا فرمایا جی لوگ کھجور دی گٹھلی منہ پاکے چسے دے میرے آقا یہ اس زبان کو چسے دے ہو دیا آ میرے دوستا میرے بزرگوں نعمان بن بشیر فرمیدن کہ جناب ایک نبینا اس مجلس دے اندر بلال بیٹھا جب انہوں نے ایک بدتمیزی کی دیئے تے میں گفتگو کی دیئے سیدہ زینب نے بڑی روبدار آواز دینال اس مقام دے ہوتے خطبہ دیتے تو ایک نابینا شخص میں کو اکھل لگا کیا اے نعمان جا علی جن ایتے میں کو حضرت علی دی آواز لگتی ہے کیا حضرت علی تا اتھا نہیں آگئے کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین جڑی سیدہ زینب اتنے صدمے اٹھامن دے باوجود بھی انہاں دشمنوں دے سامنے ایسی روبدار آواز دے نال خطبہ دینین
کیا وہ اتنیاں بے حوصلہ ہوئیاں ہو سن کہ انہوں نے سراں دیاں چادراں اتار کے تے مٹیاں تے سواما سراں دے اندر پاتیاں ہو سن؟ اللہ ہوتے چاہ یارا وہ کوئی آمی تامی تہاڈے سارے گھراں دیاں عورتاں دیاں طرح تا نہ ہن، او تا او ہن کہ جنہاں دیاں مثالاں اللہ نے قرآن دے اندر دیتیاں۔ سبحان اللہ۔ تو کو سمجھ نہیں آتی، لوگ انہوں کو بے پردہ کر کے، بے صبرہ کر کے، بے حوصلہ کر کے میدان دی اندر نعوذ باللہ تمثیلہ بنا کے پیش کریں گے۔ سادہ عقیدہ ایمان ہے، خدا دی قسم کہ اگر یہ ہوئے ہاں تو میرا اللہ آسمانہ تو پتھر وساوے ہاں۔ میرا تے میرے اکابر دا تے عقیدہ یہ ہے کہ اے او باپردہ گھرانا ہے، بعزت گھرانا ہے، شان والا گھرانا ہے، مقام والا گھرانا ہے، عظمت والا گھرانا ہے کہ دن قیامت دا اسی اللہ دی بڑی عدالت لگی ہوئی اسی پل صراط تو گزرنا اسی مولوی گزرسن، پیر گزرسن، ولی گزرسن، عالم گزرسن، زاہد گزرسن، غوث گزرسن، قطب گزرسن، ابدال گزرسن، عباد و اخیار گزرسن، تابی گزرسن، صحابی گزرسن، اللہ دے نبی بھی اس مقام تے حسن کہ جناب والا آوازہ سی او مولویو، پیرو، ولیو، غوثو، قطبو، ابدالو، عبادو، اخیارو، تابیو، صحابیو، نبیو، سر جھکا کر گنو، نظران جھکا گنو، ہن پل صراط تو محمد دا گھرانا گزرن والا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ جے گھرانے دی تکریم، جے گھرانے دی عزت واسطے صحابہ کو حکم سی، نبی کو حکم سی، اکھاں جھکا گنو، نظران جھکا گنو، ہن نبی دا گھرانہ گزردا پئے۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان صحابہ، مقام صحابہ، خطیب اسلام حضرت مولانا عبداللطیف صاحب توسوی، نعرہ تکبیر۔ مناظر ابن مناظر حضرت العلامہ حضرت مولانا عبداللطیف صاحب توسوی چپ تھی گئے زورنا لاکھو بھائی زندہ آباد۔ سارے اکابر، سارے اسلاف، سارے بزرگ، سارے اتے لازم ہے کہ اساں انہاں دی تکریم کروں، عزت کروں۔ تو باس ہوتا توجہ ہے میری طرف؟ میرے دوستوں، میرے بزرگوں، سارا عقیدہ ایمان ہے، نبی بھی شان والا، پیغمبر بھی مقام والا، تے نبی دا سارا گھرانوں بھی شان والا، نبی دا گھرانہ بھی عظمت والا، نبی دا گھرانہ بھی مقام والا، اور شان دے والا اللہ ہے، مقام دے والا اللہ ہے۔ اے جرت والے لوگن، بہادری والے لوگن، عزم بالجزم والے لوگن، استقامت والے لوگن، جناب نعمان بن بشیر فرمینل کہ اسے مقام تے یزید دا ایک بیٹا، چھوٹا بیٹا انتیا، جب یزید دربار دیت نارائے، دربار دیت نارائے تا جناب نعرے لگن ہن وزیر وزراء بادشاہ دن ہٹنا والیاں گڈیاں ہونیاں آوازیں ہو گن، اس وقت جناب ہوشیار با ادب با ملازہ اس طرز دیاں آوازاں ہونیاں۔ یزید من لگا دربار دے اندر نعرے بجن لگ گئے، نعرے لگن لگ گئے۔ وہ یزید دا بیٹا حضرت امام سجاد جناب زین العابدین کو اکھل لگا، زین العابدین اہدا پائیں کہ میرے بابے دی شان دے اندر نعرے لگ رہے ہیں، میرے
بابے دی عظمت دے اندر نعرے لگ رہے ہیں، میرے بابے دے مقام دے اندر نعرے لگ رہے ہیں، وہ سمجھے کہ جناب یہ لٹیا پٹیا تے مظلومہ دا قافلہ ہے، یہ خاموش ہو گئے سن کہ اچانک اس ٹائم دمشق دی جامع مسجد وچوں آزان دی آواز آمن لگی ہے، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ جب حضور دا نام آئے امام زین العابدین نے گرج کے آکھے او یزید دے بیٹے، او یزید دے بیٹے، سن مسجد دے محراب تو، مسجد دے ممبر تو، مسجد دے مناریاں تو، صرف اتھا ہی نہیں پوری دنیا تے میرے نانے دے نعرے لگ دے پائے، تیرے نعرے، تیرا نامہ اسے مجلس تک گئے، یہی دی زندگی تک 6 مہینے یا سال تک لگ سی، لیکن میرے نانا دا نعرہ قیامت تک نہیں بلکہ قیامت دے بعد تک بھی لگدا رہا سی۔ یہ ہے یا کہ نہیں ہے؟ اللہ تے چاہ جی بھائی، تو سارا عقیدہ ایمان ہے، یہ بہادر لوگ ہیں، انہاں دی شہادت بہادری نال بیان کرنی چاہیے، انہاں دی شہادت رومن دھومن نال نہیں، بہادر لوگاں دیاں بہادریاں بیان کریں، شانہ بیان کریں۔ سارا طاہر نعت خاں ہے، ادلہ شان دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کت ظالمہ ظلم ہزاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، پانی بند کیتا آل رسول دا، ذبح کیتا خاندان زارا بطول دا، اے پانی بند کیتا آل رسول دا، ذبح کیتا خاندان زارا بطول دا، مارے نیزے تے تلواراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا خان وعدہ، آپ دا خان وعدہ، نہ گھبرائیں نہ پریشان ہوئیں، کیونکہ لوگ اللہ دے قرآن دے عالم ہیں، اللہ دے قرآن دے قاری ہیں، اللہ دے قرآن دے عامل ہیں۔ میرے دوستوں، میرے بزرگوں، میں ہر سال تک بیان کریں نارانا کہ اگر سیدنا امام حسین گھبرائے ہوئے نہ، گھبرائے ہوئے نہ، تے آپ دا صبح تو دیکھ رہے ہیں، فجر تو دیکھ رہے ہیں کہ اس میدان دے اندر جیڑا ویندہ پائے واپس نہیں آ رہا، جو جاری ہے واپس نہیں آ رہا، جوان گئے تے واپس نہیں آیا، بوڑھا گئے تے واپس نہیں آیا، معصوم گئے تے واپس نہیں آیا۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اگر گھبراؤے نہ، گھبراؤے نہ تے او شبر لانتی تے آپ کو پیغام لینا کھڑا ہو، حسین ہن بھی وقت ہے، ہن بھی ٹائم ہے، بیعت کر گنو تے بچوے سو، اگر بیعت نہ کرے سو تے والبچر ممکن نہیں ہے۔ آپ نے فرمایا او بدبختہ او ظالمہ سر ہے کے انعام لوگن تے سر کٹ کے انعام گھننے، میں سر کٹوا کے انعام گھننے تے تائے یزید جیسے شیطان کنے انعام گھننے تے میں رب الرحمن کو لو انعام گھننے، یزید دی حکومت بھی عارضی، ادا انعام بھی عارضی، تے میرے اللہ دی حکومت دی دائمی تے ادا انعامات بھی دائمی۔ آپ میدان دے اندر آئیں، رج پڑھ دے ہوئے آئیں،
حضرت سیدہ زینب کو آکھیں ایتونی بعمامت رسول اللہ والسیف علی المرتضی والقوس حسن المجتبی، میں کو پیڑی دی تلوار اٹھا لو، بھائی حسن دا تیر کمان چاہ لو، نانے محمد دی دستار مبارک چاہ لو، ان حسین دی اپنی واری آئیے، میں آپ میدان دے اندر آیا، آپ میدان دے اندر آئے، ڈرتے ہوئے نہیں آئے، جس طرف منہ کریں دل، جس طرف چہرہ کریں دل، دشمنہ دیاں صفہ دیاں صفہ الٹ کے رکھ دیں دل، کوئی مقابلے دے اندر نہیں آنا، بلاخر شمر لانتی سامنے آیا، آکھن لگا حسین کوئی آخری خواہش، فرمایا میں نماز دا قریاں، میں نماز پڑھنی ہے، آکھن لگا پانی نہیں ہے، فرمایا میں قرآن دا عالماں، اللہ دا قرآن آ دے کہ جب پانی نہ ہوئے تیمم کرو پاک مٹی دا، کرب و بلا دی ریگزار تپتا ہویا صحرا، تپتی ہوئی مٹی، سنے امام حسین نے اس تپتی ہوئی مٹی دے نال تیمم کر کے اللہ دی نماز شروع کی تھی ہے۔ کیا شروع کی تھی؟ اس واسطے سارا عقیدہ ہے کہ جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین، جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین، جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے پھر کچھ بھی نہ کھویا وہ حسین، اور ہنس کے جس نے پی لیا، میرے نال آلے سو کیا کر کے پی لیا، ہنس کے جس نے پی لیا جام شہادت وہ حسین، ہنس کے پی لیا، پٹکا کر کے نہیں، ہنس کے پی لیا، ماتم کر کے نہیں، ہنس کے پی لیا، سرج مٹیاں پا کے نہیں، ہنس کے پی لیا، سرج سوا پا کے نہیں، ہنس کے پی لیا، رو دھو کے نہیں، ہنس کے جس نے پی لیا جام شہادت وہ حسین، کٹ گیا لیکن نہ کی ظالم کی بیعت وہ حسین، اساں دے آئے واہ حسین، سارے اپچا واہ حسین، واہ حسین، واہ حسین، اب تک ملف شب ہے تیری ہمت کا باغ، اور آندھیوں میں جل رہا ہے تیری نصرت کا چراغ، آپ نے اللہ اکبر آگ کے قیام کیتا، رکوع کیتا، سر سجدے دے اندر رکھیا، سید سجدے نال سجدے دے بن سجدے دے سید سجدہ نہیں، توڑے سید دی چھاتی دے شمر ہوئے، سید سجدے کول بھجدہ نہیں، آپ نے سر سجدے دے اندر رکھ کے دنیا بڑھنیا کو رسایا کہ وہ لوگوں نہ مسجد میں نہ مندر میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں، نماز ہو رہی سجدہ ہو رہی ہے، شمر لاؤتی سوچا اذا ابا بہادر نانا بہادر اٹھیا تیرے کو ختم نہ کر لے بھی، میں تھیں اپنا کم کرا، اس ظالم نے خنجر چلایا، لیکن سنے حسین دا کیا حال ہویا، سنے حسین دا کیا حال ہویا کہ قاتل لعین مست تھا خنجر کی دھار میں، لیکن حسین محو تھے۔ سارے ساتھی محبت نال بابا سے درود پاک پڑھنا، اللہم صلی علی سیدنا مولانا محمد وسلم۔ نعرہ تکبیر، بلند آواز نال نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء اللہ، کربلا کے شاہ حسین، بلند آواز نال کربلا کے شاہ حسین، نعرہ تکبیر، محبت نال باواز بلند روشنی۔
اے پانی دی کئی لوڑ نہ مینوں تے مینوں لوڑ والے دی لوڑے اے پانی دی کئی لوڑ نہ مینوں تے مینوں لوڑ والے دی لوڑے میں حجت مٹاون آیا تساں سمجھو جو کچھ توڑے اے حسین شہزادہ پانی منگے اگو پانی دی کیڑی تھوڑے میں اکبر اصغر دتی کھڑا رب دین دا نام نہ بوڑے توڑے تیر چل دے تے پانی نہ ملدا بلند آواز سبحان اللہ اے توڑے تیر چل دے تے پانی نہ ملدا اے توڑے تیر چل دے تے پانی نہ ملدا اے صابر سید نے صبر کر دکھایا اے شہ کربلا نے وچ کربلا دے اے شہ کربلا نے وچ کربلا دے اے قرآن رب دے نو پڑھ کے سنایا اے توڑے تیر چل دے تے پانی نہ ملدا اے صابر سید نے صبر کر دکھایا اے شہ کربلا نے وچ کربلا دے اے قسم رب دی نازاں دا پلیا حسین حسین زور نال سبحان اللہ کی اے قسم رب دی نازاں دا پلیا حسین اے وطن چھوڑ کے اج او چلیا حسین اے وطن چھوڑ کے اج او چلیا حسین گیا کربلا وچ نولیا حسین گیا کربلا وچ نولیا حسین کنبے دا کنبا سید نے کہایا شہ کربلا نے وچ کربلا دے شاہ فرمایا اکبر بچڑا ہن کوئی تجویز سچیوے بیعت کراں تا پانی مل دے ہن بیعت چا بھی کریوے علی اکبر آکھیا میں بیعت نہ کرسا جند جیوے یا نہ جیوے او میں پانی پیسا حوض کو سردا پے امت ننے دی پیوے توڑے تیر چل دے تے پانی نہ ملدا اے لاشان چاچا کہ جھک گئی کمر ہے لاشان چاچا کہ جھک گئی کمر ہے تیرا نال شہدا زخمی جگر ہے تیرا نال شہدا زخمی جگر ہے جسم شاد وچ خون دے تر بتر ہے جسم شاد وچ خون دے تر بتر ہے
شرم ظالمانو ذرا بھر نہ آیا اے توڑے تیر چل دے تے پانی نہ ملدا رہی وسدی بارش تیراں دی ریا سید نمازاں پڑھدا بلدی ریت تے پیشانی رکھ کے رہا رب نو سجدے کردا دیدار دے شوق وچ عاشق رب دا رہا عشق دے منزلہ چڑھدا تو راضی رہو کونین دوالی گھن ترکا سارا گھر دا توڑے تیر چل دے تے پانی نہ ملدا آخری مصرع زور نہ لگ سبحان اللہ اے دساں کوفیاں دے میں کیڑے ظلم میں اے دساں کوفیاں دے میں کیڑے ظلم میں اے زبان دس نہ سکتی نہ لکھ دی قلم میں اے زبان دس نہ سکتی نہ لکھ دی قلم میں اے حدوں ود گئے نے ظلم تے ستم میں اے حدوں ود گئے نے ظلم تے ستم میں اے ویکھو ظالماں سر نو نیزے چڑھایا توڑے تیر چل دے